بسم اللہ الرحمن الرحیم یا ایھا النبی قل لازواجک و بناتک وَنِسَاءِ الْمُؤْمِنِينَ يُدْنِينَ عَلَيْهِنَّ مِنْ جَلَابِيبِهِنَّ ذَلِكَ أَدْنَىٰ أَن يُعْرَفْنَ فَلَا يُؤْذَيْنَ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے آمنہ دے لال علیہم الصلاۃ والسلام اس کائنات دے اندر تشریف لے آئے، آپ دیاں بیویاں بھی نے، آپ دیاں بیٹیاں بھی نے، اور میرا ایمان ہے وے کہ جو مصطفیٰ نال جڑدا گیا ہے اللہ نے انہوں شان مقام اور مرتبہ عطا فرما دیتا ہے۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین آپ نال جڑے نے، تعلق قائم کیتا ہے، رب العالمین نے اینی شان نال نوازے ہے کہ چل دے زمین تے نے اونا دی عظمت دا تذکرہ اللہ آسمان تے کر دے نے۔ اگر ازواج مصطفیٰ تے غور کیتا جائے عظمت شان اور مقام دے لحاظ نال تو سمجھ آؤندی ہے کہ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں بیویاں اونا دی بھی بڑی عظمت ہے، بڑی شان تے بڑا مقام ہے کہ رب العالمین نے اونا دا تذکرہ اپنے قرآن دیاں آیاتوں دے اندر فرما دیتا ہے۔ جس طرح آپ دے صحابہ اللہ نے، آپ دیاں بیویاں اللہ نے، اسی طرح آمنہ دے لال جناب محمد علیہ الصلاۃ والسلام دیاں بیٹیاں او بھی سب نالوں اللہ نے، سب نالوں بہتر نے۔ بیٹیاں تے میریاں تو ہڈیاں بھی ہیں نے، اللہ سارے دیاں بیٹیاں نو مقام و مرتبہ نصیب فرما دے۔
میرے بھائیوں، میرے برادر، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں 4 بیٹیاں نے، کنیاں نے 4 بیٹیاں نے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دیاں سب نالوں بڑی بیٹی سیدہ زینب، اور زینب میں قربان جاواں، میں صدقے جاواں، حضرت زینب سب نالوں بڑی بیٹی ہے، اور میرے آقا علیہ الصلوۃ والسلام دی ایک بیٹی دا نام رقیہ، ایک ام کلثوم، اور سب نالوں چھوٹی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا۔ اے میرے پیغمبر دیاں 4 بیٹیاں نے، ساریاں بیٹیاں مصطفیٰ دیاں، اینا دے نکاح بھی ہوئے نے، اینا گھر بار والیاں بھی بنیاں نے۔ حضرت ماں جی زینب دا نکاح ابو العاص نال ہویا ہے، جیڑا اسلام باپ دے اندر لے کے آیا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دیاں 2 بیٹیاں دا نکاح یکے بعد دیگرے حضرت عثمان نال ہویا ہے، اور سب نالوں چھوٹی بیٹی تے لاڈڑی بیٹی سیدہ فاطمہ خاتون جنت رضی اللہ تعالی عنہا دا نکاح جناب علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ دے نال ہویا۔ آؤ نہ ذرا غور کرو، میرا تہاڈا حق بندا ہے، میرے تہاڈے معاشرے دے اندر میریاں تہاڈیاں ماواں بہناں بیٹیاں دا حق بندا ہے کہ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں بیٹیاں دی سیرت تو سبق حاصل کر، اور اپنی زندگی انج دی بنان دی کوشش کر جویں میرے پیغمبر دیاں بیٹیاں دی زندگی انہاں نے اپنی زندگی گزاری، انہاں نو اپنا آئیڈیل، اپنا نمونہ بنانا چاہیے۔ اور قرآن نے پیغام دیتا ہے، اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، یا ایوہ النبی کل ازواجکا و بناتکا و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما۔ اللہ ذوالجلال والاکرام اپنے پاک پیغمبر تے اپنا قرآن نازل فرما رہے ہیں، اے میرے محبوب نبی اپنی بیویاں نو کیا دیو، اپنی بیٹیاں نو کیا دیو، تے عام مومنہ مسلمانہ دیاں عورتاں نو کیا دیو، یدنین علیہن من جلابیبہن، سونے انہوں کیا دیو اپنے جسم تے پردہ کر، جدوں باہر نکلے تے اپنے تے چادر کر کے نکلے، پردہ کر کے نکلے، وڈے ساری چادر نال اپنے جسم نو چھپا کے نکلے۔ ایدا فائدہ کی ہوئے گا پردے کرن دا؟ ایک فائدہ اے ہوئے گا جیڑی بی بی پردہ کر کے نکلے گی نا، او دیتے کوئی غیر محرم بری نظر نہیں پا سکے گا۔ ایک گل اور بھی سمجھن والی ہے، اگر پردہ کر کے نکلے تے نال محرم لے کے نکلے نا، جدے نال نکاح نہیں ہو سکتا، محرم لے کے نکلے، پردہ کر کے نکلے نا، اگر روڈ تے جاندے دے پیٹرول مک جائے ختم ہو جائے
تے جناب انجدا اگر نظام بن جائے نا پھر اس عورت دی عزت تے پمال نہیں ہوندے اے دی عزت نال تے نہیں نہ کھیلیا جاندا جیڑا مارم ہوئے گا او اپنے جسم تے گولیاں کھا لوے گا پر اپنی عورت نو اپنی ماں پہ اپنی بہو بیٹی نو او دی عزت نال نہیں کھیلن دے گا پردے دا سب تو بڑا فائدہ اے ادا اللہ پروانے قرآن دے تے قرآن دے اسلوب تو پتہ چل دے بیا اللہ ذوالجلال فرما رہے کل ازواج کا اپنی بیویاں نو کہہ دیو تے نبی دیاں بیویاں کنیاں سن پتہ ہے آجے اور نبی دی ایک بیوی تے نہیں سی نا اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں ایک تو زیادہ بیوی اصل 2 3 4 بلکہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دیاں با یک وقت 9 یا 11 بیویاں مصطفیٰ دیاں علیہم الصلوۃ والسلام اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں درود و سلام دیا اللہ بارشاہ نازل فرمانا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دیا ایک وقت دے اندر 9 یا 11 بیویاں سن اگر میں سوال کراں او فیصلہ آبادیوں میرے پیغمبر دیا بیویاں دے نام کی نے الا ماشاءاللہ کوئی نام دسے اج گلوکار دا نام تے یاد ہے فنکار دا نام تے یاد ہے کاش کہ میرے پاک پیغمبر دیاں بیویاں دا نام بھی سانو یاد ہوندا کیوں اللہ ذوالجلال دا قرآن آندا ہے النبی اولا بالمؤمنین النبی اولا بالمؤمنین نبی دیا بیویاں مومنہ دیا ماواں لگ دیا نے تے کڈے شرم والی بات ہے ماں دا نام ہی یاد نہ ہوئے ماں دا نام ہی بندے نو نہ آندا ہوئے اے دے نالوں بڑی بد قسمتی اور کیا ہو سکدی ہے تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دیا بیٹیاں 4 نے ایک بیٹی نہیں جنہیں کچھ لوگ آندے نہیں اللہ دے پیغمبر دی ایک کوئی بیٹی سی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا حالا قرآن دے انداز تو قرآن دے پیغام تو پتا چل دے بیا کل ازواج کا و بنات کا اللہ نے جمع دا سیغہ استعمال کیتا ہے و بنات کا اپنیاں بیٹیاں نو فرما دیو اپنیاں بیٹیاں نو کہہ دیو اللہ دے نبی دیاں بیٹیاں اے جمع دا سیغہ اے دے وچ 2 3 4 اے دے تو زیادہ بھی آ سکدیاں نے میرے نبی دیاں 4 بیٹیاں نے میں قربان جاواں صدقے جاواں اور بیٹی پیدا ہوئے تے پریشان نہ ہو جایا کر جے بیٹی بری چیز ہوندی اللہ اپنے نبی نو کدے بھی عطا نہ کر دے اللہ اپنے نبی نو 4 بیٹیاں 4 تیاں دا باپ بنا دیتا ہے میں ویکھیا ہے میرے تیرے معاشرے دے اندر نہ بیٹی پیدا ہو جائے کئی ایڈے بد نصیب ہوندے نے اپنے موبائل فون بند کر دیندے نے بیوی نال گل بات کرنا ہی بند کر دیندے نے اپنی بیوی نو بکواس کر دینے گالاں کر دینے کوئی چلو گیسے نے جیڑے
طلاق دین تک آ جاندے نے اور بیوی نو بھی طلاق دے دیندے نے جمن والی بیٹی اینو بھی نال ہی لکھ دیتا جاندا ہے ادا اللہ میرے بھائی گل ایوے اگر طلاق دے دیویں گا بیٹی نو نال لکھ دیویں گا او بیٹی تیری رہے گی او بیٹی تیری رہے گی قیامت تک تیرے نام تے بیٹی دا نام بولے گا آواز لگے گی جے عورت نو کروں کر دیتا جاندا طلاق دے کے نام اینو فارغ کر دیتا جاندا ہے بیٹی نو بھی اپنے گھروں کر دیتا جاندا ہے بیٹی دی غلط تربیت ہوندی ہے ایدی تربیت صحیح نہیں ہو سکدی مجبوری دے تام اے بیچاری اپنی بیٹی دا کیویں خیال رکھے منگ تنگ کے آپ گزارا کر دیے پئے جے بیٹی دی غلط تربیت ہو گئی نا بیٹی نے کولو خدا نہ خواستہ غلط قدم اٹھ جاندا ہے اے جناب کوئی الزام عدل ہو جاندا ہے اور دس کا اے وی تے تیری بیٹی دا نام لیا جانا ہے دعا کر اللہ سانو اپنیاں بیٹیاں دی تربیت کرن دی توفیق عطا فرما دے بیٹی دی تربیت کریا کرو اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے جیڑا بندہ اپنیاں بیٹیاں دی صحیح تربیت کر دے جس بندے نو اللہ ایک یا دو بیٹیاں عطا کر دے انہاں دی صحیح تربیت کر دے انہاں دی تعلیم و تربیت دا خیال رکھ دے وقت نکاح کر دیندا ہے آمنہ بلال علیہ السلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا او بندہ میرے نال جنت وچ انج نال ہوئے گا جویں دو گلاں کٹھیاں نے انج میرے نال جنت وچ نال ہوئے گا ادا اللہ ہن میرے پاک پیغمبر علیہ السلام نو رب العالمین نے چار بیٹیاں دا باپ بنایا ہے سب نالوں بڑی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا اللہ دے پاک پیغمبر علیہ السلام اج اعلان نبوت نہیں فرمایا بیٹی جوان ہو جاندی ہے میرے نبی نے ابو العاص نال نکاح فرما دیتا ہے میرے نبی نے نکاح کر دیتا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام ہن اعلان نبوت فرما دیندے نے مکے والے میرے نبی دے خلاف ہو جاندے نے ساریاں طاقتاں مصطفیٰ دے خلاف نے تے میرے نبی ہجرت کر کے نا مکے و مدینہ تشریف لے کے آ جاندے نے ادا اللہ تے میرے آقا دی بیٹی سیدہ زینب مکے دے اندر اپنے خاوند ابو العاص کول ٹھہر جاندیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام دے نال بدر دا مارکا میرے نبی لڑن واسطے جاندے نے بہت سارے قیدی بنا لیا انہاں قیدیاں دے اندر میرے نبی دا جوائی بھی قیدی بن کے آیا ہے تے میرے آقا علیہ السلام مشورہ لے رہے نے صحابیوں کی کرنا چاہیے تے جناب فاروق اعظم فرماندے نے آقا انہاں دے گلے گردن اتار دینی چاہیے ابو بکر کو مشورہ لیندے نے ابو بکر فرماندے نے سونیا فدیہ لے کے چھڈ دینا چاہیے میرے نبی نے ابو بکر والا مشورہ پسند فرمایا فدیہ لے کے چھڈن دا اعلان کر دینے پہ لوگ آ رہے نے اپنے اپنے قیدیاں نو چھڑا کے لے جائی جا رہے نے تے میرے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم دا جوائی ابو لاس جیڑا ایدی بیوی تے میرے پیغمبر دی بیٹی سجدہ حضرت ماں دی زینب جیڑیاں نے انہاں کول شے کوئی نہیں اپنے گلے دا ہار لا کے اپنے دیور نو دیندیاں نے جا لے جا میرے ابو نو جا کے پیش کر دینا تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اینجا ہار ویکھیا تے میرے نبی دی اکھاں ڈل پئیاں آپ نو خدیجہ یاد آ جاندی ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنے صحابہ نو فرماندے نے اے میرے صحابیو گل سن لو اگر اجازت ہوئے نا تے میں اپنی بیٹی دا ہار بھی واپس کر دیوا اپنی بیٹی دے خامد نو میں آزاد بھی کر دیوا واہ محبوبہ میں تیری عظمت دیکھ کے کہنے ایڈا اپنی رعایا دا خیال کرنے والا ہے ایڈا دھیان کرنے والا ہے کہ اپنی بیٹی دے بارے میں اگر فیصلہ کرنا تے اپنی رعایا کولوں پوچھ کے میرا نبی فیصلہ کر دے بیا اللہ دے نبی جی آخر گل سن لو جے تواڈی بیٹی ہے تے ساڈی وی تے کچھ لگ دیے محبوب سونیا کوئی گل نہیں آزاد کر دیو رہا کر دیو ہار بھی واپس کر دیو اللہ ذوالجلال دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ہار بھی واپس لٹا دیتا ہے تے میرے نبی نے اپنے جوائی ابو لاس نو بھی رہا کر دیتا ہے آپ فرماندے نے ابو لاس جاندے ہاں میری بیٹی نو میرے غلام دی اجازت دیتی جائے تے ابو لاس نے اجازتاں دے دتیاں نے انج آ رہی ہے ماں دی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا اونٹ سوار نے سواری تے سوار نے بار بن اسود جیڑا لوک کے بیٹھے انہیں نیزہ ماریا ماں جی دے پیٹ وچ لگدا ہے بچہ سی تے بچہ بھی ضائع ہو جاندا ہے ماں جی زمین تے گر جاندیاں نے اپنا دوپٹہ انج ادھا ادھا کر دیا نے ادھا اپنے سیر تے کر لیندیاں نے تے باقی ادھے نال اپنا پیٹ بن کے سواری تے سوار ہو جاندیاں نے اپنے ابو محمد علیہ السلام دے کول چلیاں جاندیاں نے میرے آقا علیہ السلام نے ویکھیا نا او تیاں والے او بیٹیاں والے او اے تے سیانے آندے نے جدی جائی دکھی او دے لئی سارا جگ دکھی ہو جاندا ہے جدی جائی سکھی ہے او دے لئی سارا جگ سکھی ہو جاندا ہے ادا اللہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ویکھیا نا ماں جی زینب دے پیٹ وچ نیزے لگے نے اللہ دے نبی نے جلدی نال جا کے اپنی بیٹی زینب نو سینے نال چوم دینے پیار محبت فرمان دینے آپ فرمان دینے بیٹا فاطمہ گل کیے سارا واقعہ سنایا اللہ دے نبی زارو کی تار روئی جا رہے نے اپنی آنکھاں وچوں آنسو بہائی جان دینے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرمان دینے اللہ انہاں گن لے جنہ میری بیٹی تے ظلم کیتا ہے جنہ میری بیٹی تے زیادتی کیتی ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ان رحم دل نے پر بیٹی دے معاملے دے اندر میرے پاک نبی دا دل بھی ڈول جاندا ہے اور تیاں والے ہو اولاداں والے ہو اللہ ذوالجلال دے پیارے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم اپنی بیٹی نال محبت کر دینے پیار فرما رہے ہیں. سیدہ زینب رضی اللہ تعالی عنہا دا خامد ابو العاص بھی مسلمان ہو جاندا ہے. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا وفات پا جاندیاں نے. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اینو غسل دیتا گیا ہے. میرے آقا فرماندے نے جدوں غسل دے لو مینوں دسیا جے غسل دیتا جاندا ہے. اللہ دے نبی نے اپنی چادر لا کے انج فکڑائی فڑا دیتے ہیں. آپ فرماندے نے انج کرو آ میری چادر وچ میری بیٹی زینب نو کفن پہنا دیو قبر وچ اتار دینے پین. اللہ دے نبی اپنے ہتھی اتار دینے پین تے نال میرے آقا فرماندے نے میری بیٹی زینب نے میرے پیچھے بڑے دکھ اٹھائے نے. میری بیٹی نے میرے پیچھے بڑے صدمے سہنے بڑے دکھ اٹھائے نے پریشانیاں دا سامنا میری بیٹی زینب نے کیتا ہے. اے میری بیٹیاں وچوں سب تو چنگی بیٹی ہے. ادا اللہ اے سب نالوں بڑی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا اور دوسری نبی دی بیٹی سیدہ حضرت بی بی رقیہ رضی اللہ تعالی عنہا میرے نبی دی بیٹی ہے. میرے نبی نے عثمان نال نکاح فرما دیتا ہے. سبحان اللہ میں قربان جاواں نکاح ہو جاندا ہے. مکے والیاں دے ظلم بڑے تیز ہو جاندے نے. ہجرت دا میرے پیغمبر نے آرڈر فرمایا ہے. بی بی رقیہ تے حضرت عثمان ہجرت کر کے جا رہے نے. میرے آقا فرماندے نے ویکھو ابراہیم تے جناب لوط علیہ السلام دے بعد سب نالوں پہلا جوڑا جیڑا ہجرت کر کے جا رہا ہے. پہلا جوڑا جیڑا ہجرت کر کے جا رہا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دماد حبشے دے اندر جاندا ہے. پھر مکہ دے اندر مدینہ الرسول تشریف لے جاندے نے تے ادھر جنگ بدر دا اعلان ہو جاندا ہے. حضرت عثمان بھی تیاریاں فرماندے نے تے میرے آقا علیہ السلام فرماندے نے انہاں دناں دے اندر اما جی رقیہ بیمار نے. میرے آقا فرماندے نے عثمان تو ایتھے ہی رہ میری بیٹی دا خیال کر میری بیٹی دیاں تیمارداریاں کر ایدا علاج معالجہ کر. اللہ دے نبی جی میں بھی اجر لینا چاہنا وا. میرے آقا فرماندے نے او عثمان پیاریا گل سن لے جیڑا اجر انہاں صحابیاں نو میدان بدر وچ جا کے لڑن دے بعد ملے گا انہاں دے برابر ہی اجر اللہ تینوں کر بیٹھیا عطا فرما دیں گے. واہ عثمان میں تیری عظمت دے کے آقا نے اور تیری شان دے کے آقا نے میں تیرے مقام دے کے آقا نے. اما جی رقیہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے عثمان بار جا کے میرے ابو دا رستہ تے ویکھنا خبراں عجیب ملدیاں نے. بیٹیاں نو تے چاہ چڑھ جاندے نے ماں جمعیاں نو عزت ملے ماپیاں دی خیر منگ دیا نے. قدم قدم تے ماپیاں تے ماں جمعیاں دی خیر منگ دیا نے. اما جی رقیہ فرماندیاں نے اے عثمان جانا جا کے ویکھتے سہی میرے ابو جی آ رہے نے کہ نہیں آ رہے. رقیہ نہیں آ رہے ہاتھ اٹھان دیا نے دعا کر دیا جان نکل جان دیے. حضرت عثمان دفن کر کے
کے واپس آ رہے ہیں. میرے نبی نو بھی اللہ نے فتح عطا کر دیتی ہے. میرے نبی بھی تشریف لے آئے, سارے استقبال کر دینے. نہ عثمان نظر آ رہے نے, نہ اماں جی رقیہ نظر آ رہی نے. میرے آقا فرماندے نے اج میرے نبی نے ویکھیا ایک صحابی آندا سونیا کی ویندے دے, میری بیٹی رقیہ نظر نہیں آ رہی, میرا دماد عثمان نظر نہیں آ رہا. میرے آقا نو عرض کردے نے سونیا رقیہ تے فوت ہو گئیاں نے, تے سونیا عثمان کفن دفن دے اندر مصروف نے. میرے آقا فرماندے نے آپ نے فرمایا دلونی علی قبرہا, مینوں بیٹی دی قبر تے لے کے چلو. قبر تے جاندے نے دعا کر دے نے. آپ فرماندے نے اللہ میں رقیہ تے راضی ہاں, اللہ تو بھی راضی ہو جا. اللہ رقیہ تے میں راضی, تو بھی راضی ہو جا. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دعاواں کر دے نے. حضرت عثمان پریشان نے, اکھاں وچوں آنسو بہائی جاندے نے. میرے آقا فرماتے نے عثمان بس کر, اللہ دیاں مرضیاں ہی انج سن. عرض کردے نے سونیا پہلے مدینے دیاں گلیاں وچ چلدا سا, لوگ آندے سن ویکھو نبی دا جوائی آ گیا ہے. سونیا رشتے ناتے ٹوٹ گئے, تعلق ہی ختم ہو گیا نے. میرے آقا فرماندے نے نہ پریشان ہو, میں اپنی دوجی بیٹی ام کلثوم دا تیرے نال نکاح کر دیواں گا. ام کلثوم دا نکاح کر دیتا ہے. او بندہ اپنی بیٹی دا نکاح کردا ہے, اگر بیٹی خدا نہ خواستہ سخی نہ ہوئے, اینو سکھ اپنے گھر وچ نہ ہوئے, بیٹی فوت ہو جائے تے بندہ اس گلی دا منہ نہیں ویندا, اس بازار گلی محلے نہیں جاندا. میری بیٹی دکھی سی تے میرا دل قابو وچ نہیں رہندا. اور سونیا جے عثمان میرے نبی دا صحابی ہے, عثمان تے نبی راضی نہیں سر, ایک بیٹی تے دے دیتی, پھر دوجی بیٹی دا نکاح کیوں لیتا ہے؟ پتہ اے چلدا پیا عثمان نبی تے راضی تے نبی عثمان تے راضی رضی اللہ تعالی عنہ. میں قربان جاواں صدقے جاواں, کون میرے آقا علیہ الصلوۃ والسلام دیاں بیٹیاں نے. آؤ نا ذرا غور کرنا, توجہ فرمانا. سانو جیڑا ریڈیو آندا ہے, جیڑا ٹی وی دسدا ہے, ساڈے اوہی ذہن وچ بیٹھ جاندا ہے. حالاں قرآن پڑھیا کرو. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بیٹے ام کلثوم تے رقیہ دا بھی نام لیا کرو, انہاں دا بھی تذکرہ خیر کریا کرو. اور میں قربان جاواں ام کلثوم دنیا تو چلیاں جاندیاں نے. اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا دماغ حضرت عثمان پریشان نے. میرے آقا فرماتے نے او عثمان نہ پریشان ہو, اللہ دی قسم ہے جے میرے کول 40 بیٹیاں ہوندیاں میں ایک ایک کر کے تیرے نکاح وچ دئی جاندا. واہ عثمان میں تیری عظمت دے کے آقا نہیں, تیری شان دے کے آقا نہیں. سب نالوں چھوٹی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نے, حضرت فاطمہ جوان ہو جاندیاں نے. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو نیندراں نہیں پی رہی. اور لوگوں بیٹی جوان ہوئے تے ماپیاں نو نیندراں کدوں پیندیاں نے. ماپے تے رات نو دعاواں کر دے نے, اٹھ اٹھ کے اللہ کولوں دعاواں کر دے نے, اللہ کے مناسب رشتے دا انتخاب کر
کر دے مناسب رشتہ بھیج دے ماپیاں نو تے فکراں پہ جاندیاں نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بیٹی سیدہ فاطمہ جوان ہو جاندیاں نے میرے نبی نو بھی سوچا آندیاں گیاں تے حضرت علی المرتضی میرے نبی نے اپنی بیٹی فاطمہ نال مشورہ کرن دے بعد ہاں کر دیتی ہے صدیق فاروق نو میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے علی المرتضی دے نکاح واسطے حضرت علی آندے نے ابو بکر عمر علی نو بھیج دے نے میرے نبی نے ہاں کر دیتی ہے سبحان اللہ اینج برات آ جاندی ہے اللہ دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنی بیٹی فاطمہ دا نکاح پڑھاندے نے آپ نے نکاح پڑھایا تے میرے آقا فرماندے نے اپنی بیویاں نو اپنی ازواج نو انج کرو میری بیٹی فاطمہ دی تیاری کر دیو کادی تیاری پرانے کپڑے دھوتے فاطمہ نو پہنا دیتے گئے نے اور لوگوں اج اسی تے بیٹیاں نو ٹورنے آ نکاح کرنے آ دو دو ٹرک جناب سامان دے جا رہے نے جناب ایل سیڑیاں جا رہی نے اور ماں جی فاطمہ رضی اللہ تعالی عنہا دا جہیز تے ویکھ لینا مختصر جہیز اما جی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دی تیاری ہو جاندی ہے انج تیاری ہوئی تے جان دے دینا اے موقع بڑے مشکل بن جاندے نے اے موقع بڑے جناب ستاندے نے بندے نو اے ہوئی تے موقع ہوندے نے جتھے اپنے دیاں یاداں ہوندیاں نے اے ہوئی تے موقع ہوندے نے جتھے ماں دی قبر یاد ہوندی ہے اے ہوئی موقع ہوندے نے جتھے ماں جمع ویر یاد ہوندے نے ماں دی سیدہ فاطمہ دی تیاری ہو گئی اینج نبی دیاں بیویاں لے کے جا رہیاں نے تے بی بی ام سلمہ قریب ہویاں فرماندیاں نے بیٹا فاطمہ پیار تے ایسی بھی کسر نہیں چھڑی پر کاش کے آج تیری ماں حضرت خدیجہ دا پیار تیرے سر تے ہوندا جنہیں ماں ٹور دیے انجا عام بندہ تے نہیں نہ ٹور سکدا نالے جنہ ماپیاں نے اپنی بیٹی چھوٹی نو پالے آئے سامبے انہاں دی پرورش کیتی ہے تعلیم و تربیت دا خیال رکھے آئے اے جناب ویڑے دے اندر کام کار کر دیے تے ماپیاں دی نگاہ دے سامنے تے جدوں اپنی بیٹی نو توڑ دینے ماپیاں دا دل ہل جاندا ہے ماپیاں دا دل ڈول جاندا ہے اے تے ماپے جان دینے یا سسرال جان والی بیٹی جان دیے ابدا اللہ کسے سوال کیتا کیوں روندے جے انہیں تے آندے جاندے آ رہنا تے ماپے آندے نے اسیے دے جانان نہیں روندے اے دے مقدران دی گل کرنے آن اللہ ساڑیاں ماوا پہنا بیٹیاں دے مقدر سونے بنا چھڑے اپنی بیٹیاں واسطے خدا را رات ویلے جاگ جاگ کے جتھے پلاٹ دا مکان دا دکان دا کاروبار واسطے دعاواں کرنے کدے رات ویلے کلا اٹھ کے اپنے رب دے سامنے اپنی اولاد دے نصیب دی بھی گل کریا کرنا نالے توڑ دینے تے سیانے ماپے دنا ماما جیڑیاں نے اپنی بیٹیاں نو ٹور دیا مت چنگی دیندیاں نے ایک گل سمجھاندیاں نے تے ساڈے دل نے کمال کیتی آندا بیوی سو جو خامد نو رکھے راضی بیوی سو جو خامد نو رکھے راضی تے منے اس دے سب اشاریاں نو
کلی خامندی نو او محل سمجھے تے ویکھے نام کسے دے چباریانو ماں ٹردیاں تینوں مت دیندی نیتیے میری اس گل دا خاص خیال رکھی جتے خامن تیرا اپنے پیر رکھے اوتے سر دے تو اپنے وال رکھی جیڑیاں ماما انج دیا متاں دے کے ٹور دیا میں اللہ ذوالجلال دی قسم کر آباد ہو جاندے نے جیڑی مان دیے بیٹا سسرال کر جا رہی ہیں تے اپنے سسرال اپنی ساس تے سوہرے نو اپنا باپ تے ماں سمجھے انہاں دے ماں جمے اپنے ماں جمے سمجھے انہاں محبت تے پیار دا اظہار کرنا اپنے خامن دا احترام کرنا ایک دن نہ تربیت دی گل نام میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام حضرت علی دے گھر تشریف لے آئے ماں جی فاطمہ تشریف فرمانے جناب علی المرتضی گھر کوئی نہیں میرے آقا فرماتے نے فاطمہ علی المرتضی کتے گیا نے تیرا چہرہ کلمایا کلمایا گل کی ہے ابو جی ابھی میرے نہ ناراض ہو کے گھروں نکل گئے نے اللہ انداز ہی الٹ ہو گیا ایتھے بیگم نال لڑدا ہے تے بیگم نوں باہر کر دیندا ہے نالے فاطمہ دا تذکرہ کردا ہے شیر خدا دا ذکر خیر کردا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اے نہیں آکھیا فیصلہ بادیو آ بیٹا گھر چلیے تیرے واسطے کھانا بھی بڑا تیرے واسطے دانے بھی بڑے نے تے پہنن نوں کپڑے بھی بڑے نے اور تیاں وسان دے ول دسے نے تے آمنہ دے لال نے دسے نے صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ الصلوۃ والسلام سیدھے مسجد نبوی دے اندر جاندے نے حضرت علی لیٹے نے انہاں نوں اٹھایا انہاں دا کٹا مٹی چاڑ دے نے میرے آقا لے کے آئے فاطمہ الزہرا دے کول بٹھا دیتا حضرت علی تے فاطمہ الزہرا تشریف فرما لے میرے نبی نے انہاں دی صلح کروا دیتی ہے اللہ دے نبی باہر نکلے ایک نبی دا صحابی آندا سونے جدو گیا سو بڑے پریشان سو بیٹیاں دکھی میں پہلے عرض کیتا نا تے ماپے پہلے دکھی ہو جاندے نے بیٹیاں سکھی تے ماپے پہلے سکھی ہو جاندے نے تے سونے جدو گیا سو بڑے پریشان سو آئے ہو تے بڑے خوش کھوجے میرے آقا فرماتے نے صحابیہ گل سن لے میں کیوں نہ خوش ہوا میں آج دنیا دے بہترین جوڑے دی صلح کروا کے آ رہا ہوں واہ ماں دی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا میں گل اختتام دی طرف لے کے جاواں 2-4 منٹاں دے اندر اپنی گل نوں مکاواں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا ہن دنیا تو جان دیا تیاریاں فرما رہی نے ایک دن جناب حسن نو اٹھایا اما جی فاطمہ نے حسین نو اٹھایا اپنی گود وچ پا لیندیاں نے تے فرماندیاں نے بچڑا اج امی امی کہہ لو شاید پھر تانوں دیدار نصیب نہ ہوئے جناب علی المرتضی تشریف لے آئے آپ فرماندیاں نے علی جی رب دا واسطہ ہی میں تواڈے اندر زندگی دے دن گزارے نے زندگی دے
دے اندر جے وعدہ گھاٹا ہو گیا ہوئے تے رب واسطے مینوں معاف کر دیا جے، زندگی دا تے کوئی پتہ نہیں۔ تے جناب علی جو مرتضی فرماندے نے فاطمہ کیویں بچیاں نوں بھی پریشان کرنی ہے پئی، اللہ تینوں صحت عطا فرما دے گا۔ تے ماں جی سیدہ فاطمہ فرماندیاں نے اے پیارے علی دی گل سن لو، جے میری وفات ہو جائے تے میرا جنازہ دن دے اجالے دے اندر نہیں اٹھانا، رات دی تاریکی دے اندر اٹھانا ہے۔ اے پیارے علی جی ایک ہور بھی گل سن لو، مینوں غسل دے کے تے جدوں کفن پہنانا ہے میرے جسم تے تھلے گھاس رکھ کے نا گھاس رکھ دیا جے تے پھر میری چادر نو جناب اینج لپیٹے آجے۔ جناب علی مرتضی فرماندے نے گل کیے تے اماں جی فاطمہ عرض کر دیا نے پیارے علی جی میرے وجود تے تہاڈی نظر پئی ہے یا میرے ابو محمد دی نظر پئی ہے، میں نہیں چاہتی کسے غیر محرم دے میرے جسم تے نظر بھی پہ جائے۔ تے جدوں بندے عورت دا جنازہ چکیا جاندا این چادر پہنائی جاندی ہے نا، اے چادر دے اندر عورت دا سارا جسم تے ساتھ نظر آندی ہے۔ پیارے علی جی میں نہیں چاہتی میرے جسم دی ساخت تے بھی کسے غیر محرم دی نظر پہ جائے۔ اور ماں جی فاطمہ تے دنیا تو چلیاں گئیاں، حیا سکھا گئیاں، آج ماں فاطمہ دا حیا کاش کہ میری پہن میری بیٹی اندر بھی پیدا ہو جائے۔ ہے کوئی کالج دی پڑھی کوئی یونیورسٹی دی پڑھی جیڑی ماں جی فاطمہ دا حیا اپنے اندر پیدا کرے؟ اور آؤ میرے بھائیو میرے برادر آج کوشش کرنی چاہیے ہر میری ماں میری بہن نو میری بیٹی نو اپنے اندر ماں جی فاطمہ زہرا والا حیا پیدا کرے۔ او ایڈیل نمونہ اگر بنانا ہے ماں جی فاطمہ زہرا نو بنانا ہے، نبی دیاں بیٹیاں نو بنانا ہے۔ اللہ منوں تے توانو قرآن و سنت نو سمجھ کے اللہ صحیح معنی اندر عمل دی توفیق عطا فرما دے۔ وآخر دعویٰ